جگاں دے پیر فرماندے نے آ جاؤ میں اپنے بچے لے کے آ جانا وا فمن حاجک فی من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ یہ آیت اس ٹائم نازل ہوئی، میرے نبی دے دوویں نواسے حضرت حسن نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ، میں قربان جاواں پیغمبر دے نواسیاں دی عظمتوں آ نظرہ غور کردا جا، میرے نال چلدا جا۔ حضرت حسن پیدا ہوئے، حضرت حسین پیدا ہوئے، جگاں دے پیر نے انہاں دے عقیقے بھی کیتے نے، دو مینڈے ذبح کے، دو جڑے بکرے چھترے سنو ذبح کیتے۔ میرے پیغمبر نے اپنی لب دی گرتی بھی انہاں نو دتی ہے۔ نبی علیہ السلام نے میں قربان جاواں انہاں دے نام بھی رکھے نے۔ حضرت علی نے نام حرب رکھے ہے، فرمایا نہیں علی ایک دا نام حسن رکھنا ہے، ایک دا نام حسین، ایک دا نام حسن رکھیا ہے، دوجے دا نام حسین۔ اگے لاہوریو یہ بھی گل سن لو، میرے نبی نے نام اپنی مرضی نہ نہیں رکھے، عرشاں والے دی مرضی نہ رکھے نے۔ جبریل نے آن کے کیا محبوب جیڑا پہلا بیٹا پیدا ہویا ہے اے دا نام حسن رکھنا ہے، جیڑا دوسرا پھر پیدا ہویا پھر جبریل آئے فرمایا دا نام حسین رکھنا ہے۔ نہ میرے نبی دے نواسے نے، نبی اپنی لب دی گرتی دے، نبی انہاں دے کان چ اذان بھی کہے، نام بھی نبی خود رکھے، عقیقے بھی نبی خود کرے۔ سبحان اللہ، کنی عظمت والے نے، کنی شان والے میرے نبی دے نواسے نے۔ آئیے میں آگے چلاں، حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میرے آقا فرماندے نے، اور دنیا والے ہو ایک حسن میرا پھول لے، دوجا حسین میرا پھول لے، میں دعانو سونگنا وا۔ ایک دن میں آج روایت پڑھ رہا سا، بڑی کمال درجے دی روایت ہے، آئیے ذرا غور کیجئے نا۔ میں ایک روایت پڑھنا سا پیا، حضرت انس حدیث سے راوی نے، حضرت انس فرماندے نے ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آؤندے نے، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آئے نے حضرت انس دے کول۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آئے، میں قربان جاواں حضرت انس فرماندے نے، آقا فرماندے نے کتھے نے دوویں بچے میرے بیٹے کتھے نے؟ آمینہ دلال علیہ السلام اپنی بیٹی نو کہندے نے میرے دوویں بیٹے لے آنا۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، کہو ان انس سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک بندہ ہوندا ہے آمینہ دلال دی عدالت لگی ہے تے میرے پیغمبر کو سوال کردا ہے، ایو اہل بیتی کا، فرمایا سونیا احب الیکا، سونیا اپنے اہل دے وچوں سب تو پیار زیادہ تھانو کدے نال ہے، سب تو زیادہ محبت کدے نال ہے؟ آقا فرماندے نے قال الحسن والحسین، قال الحسن والحسین، سونیا آقا فرماندے نے مینوں حسن دے نال سب تو زیادہ محبت ہے، حسین دے نال سب تو زیادہ پیار ہے۔ قال یقول لفاطمہ ادعی لی ابنا، یا فرمایا فاطمہ وَيَزُمُّهُمَا إِلَيْهِ، میرے دوویں پھول میرے کو لے کے آ، میں انہاں نو سونگنا ہے، میں جدو انہاں نو سونگنا وا انہاں دعا چوں مینوں جنت دی خوشبو آندی ہے، میں انہاں نو سونگنا انہاں دعا نواسیاں وچوں مینوں جنت دی خوشبو آندی ہے۔ آئیے ذرا غور کیجئے، میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کنیاں عظمتاں والے نبی دے نواسے۔
آ نہ ذرا غور کر، میں ایک اور حدیث تینوں سنانا چاہنا وا کتے رہ نہ جایا جے۔ کان النبی صلی اللہ علیہ وسلم یعوذ الحسن والحسین ویقول ان اباکما کان یعوذ بہا اسماعیل و اسحاق اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامات ومن کل عین لامات۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں بھی دم کر دے اپنے دعا نواسیاں نو، آقا علیہ السلام ایک کلمے پڑھ کے اپنے نواسیاں نو دم کر دے۔ تسی بھی کریا کرو بچیاں نو، نرا مولویاں دے کولوں ہی نہ کرایا کرو، تھوڑا بھی کوئی حق ہے، تسی بھی کوئی 4 دعاواں یاد کر لیا کرو، بول دے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے میں آگے چلا۔ حضرت ام المومنین حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے، اس حدیث دیا راوی سیدہ صفیہ بنت شیبہ نے آندے نے خارج النبی صلی اللہ علیہ وسلم غداءتن وعلیہ مرت مرحل من شعر اسود فجاء الحسن بن علی فادخلہ ثم جاء الحسین فدخل معه ثم جاءت فاطمہ فادخلها ثم جاء علی فادخلہ ثم قال انما يريد اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہائے ہائے، اس طرح نا اماں جی عائشہ فرماندیاں نے میں بیٹھی ہاں تے آپ نے ایک سیاہ رنگ دا کمبل لیا تے کمبل لے کے آپ بیٹھے نے، حضرت حسن آؤندے نے کمبل چ داخل کر لیا ہے، حضرت حسین آؤندے نے کمبل چ داخل کر لیا ہے، حضرت فاطمہ آئیاں کمبل چ داخل کر لیا ہے، حضرت علی آئے کمبل چ داخل کر لیا ہے، تے آقا علیہ السلام سارے نو داخل کر کے کی آندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ ہائے ہائے ہائے، اللہ بے شک میرے اہل بیت والے۔ حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے اللہ رسول میں نہیں، فرمایا ام سلمہ تو تے اہل بیت ہے ہی ہیں۔ نبی علیہ السلام نے حضرت علی حسن حسین نو داخل کر کے کیا کہ مرد بھی اہل بیت چوں نے، بیویاں بھی اہل بیت چوں نے۔ آج کل دا ایک ٹولہ آندہ ہے بیویاں اہل بیت چوں نہیں، آندے نے کہ نہیں؟ یہ بھی ایک پورا مضمون ہے اہل بیت۔ اگر بیوی اہل بیت نہیں تو پھر اہل بیت چ ہے کون ہے؟ بولو، وہ اہل بیت نبی علیہ السلام جدو گھر آندے کی آندے السلام علیکم یا اہل البیت۔ جدو بھی آقا گھر داخل ہوندے کی کہندے اے گھر والے ہو تھوڑے تے سلامتی ہوئے۔ تے پنجابی دی ایک مثال ہے، یہ پوچھو کتھے گیا ہے، جیاں نو لین گیا سا۔ پنجابی دا لفظ کی ہے؟ جیاں نو لین گیا، گھر والیاں نو لین گیا سا۔ ہوندی تے بیوی تے نال بچے بھی ہون تے کتھے گیا ہے؟ جیاں نو لین گیا سا۔ تیری بیوی اہل بیت ہے، نبی دیاں بیویاں اہل بیت کیوں نہیں؟ بدماشی کرنا ہے۔ جے اماں عائشہ اہل بیت نہیں تے کون اہل بیت ہے؟ جے نبی دی بیوی ام حبیبہ اہل بیت نہیں، حضرت حفصہ اہل بیت پھر ہے کون ہے؟ اس واسطے نبی علیہ السلام نے حضرت حسن تے حسین نو حضرت علی نو داخل کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میں صدقے جاواں حضرت حسن تے حسین، حضرت علی ہن پتہ کی آندے نے الحسن اشبہ الناس برسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین الصدر الی الراس والحسین اشبہ الناس بالنبی صلی اللہ علیہ وسلم ما کان اسفل من ذالک۔ حضرت علی کہندے نے حضرت حسن سینے تو لگ کے سر تک آمینہ دے لال علیہ السلام نہ ملتے نے،
تے سینے تو لگ کے تھلے والا جڑا دھڑ پیراں تک میرے حسین دا نبی نہ ملدا ہے. گویا کہ حسن تے حسین وچوں نبی دا پورا جسم نظر آوندا ہے. مینوں کیڑے ویلے ایک حدیث اور یاد آئی. حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ تعالی عنہ عصر دی نماز پڑھ کے نکلے نا تے ویکھیا حضرت حسن بچیاں نہ کھیڑ دینے پے. الحسن ابن علی یلعب مع الصبیان مع فحم له علی آتکہ قال شبیہا بالنبی صلی اللہ علیہ وسلم لیسا شبیہا بعلی وعلی یضحک. بخاری دی حدیث ہے. حضرت ابو بکر نکل دینے حضرت حسن بچیاں نہ کھیڑ دینے پے. میرے ابو بکر نے اس طرح کر کے حضرت حسن نو کندھیاں تے چک لیا. حضرت علی ویندے نے پے فرمایا علی گل وے میں جنوں کندھیاں تے چکیا اے نبی تے مشابہ وے تیرے مشابہ نہیں. حسن نبی نہ ملتا علی تیرے نال نہیں ملتا. میں کیا حسن تیریاں عظمتاں تو جگ وار دیاں ویکھنا ذرا کدی تیری سواری آمینہ دا لال بندا ہے کدی تیری سواری ابو بکر صدیق بندا ہے. میں قربان جاواں نبی دی سواری صدیق بنیا ہے نبی دی سواری براق بنیا ہے کدی نبی دی سواری حلیمہ دی ڈاچی بنی ہے. وہ کنا خوش قسمت ہے مدینے دیاں گلیاں نے سبحان اللہ کندے میرے نبی دے نے اتے حضرت حسن بیٹھا ہے. کنی عظمت والا حضرت ابو بکر صدیق آندے نے حسن تو کنی قسمت والا ہے. کدی گارے سور تے چڑھیا تے سواری تیرے نانے دی میں بنیا کدی انہاں کندیاں تے تیرا نانا سوار ہوندا رہیا. اج نہیں ویندے گھوڑے دی پوجا کردا ہے گھوڑے دے تھلیوں دی لنگدا اُتے نہیں بہندا. میں کیوں اے جی حضرت حسین نبی دا نواسا سوار ہویا. میں کیا اج نبی دا نواسا گھوڑے تے نہیں گیا اونٹ تے گیا پہلے ہی جھوٹ ہے. چل میں مان لینا جیڑے گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے یہ گھوڑا نہیں وہ دی نسل چو ہوئے گا. یا مان لینے جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دا ادب کرنا احترام کرنا او دے اتے نہیں پیندا تھلیوں دی لنگنا تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا بول دے نہیں. حضرت علی نو کسی نے پوچھا نا سب تو زیادہ عالم کون ہے حضرت علی آندے نے زمین دی ترتی تے سب تو بڑا عالم ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی. پوچھا علی کیویں فرمایا صدیق سب تو بڑا عالم نہ ہوندا کدی نبی انہوں اپنے مسلے تے کھڑا نہ کردا. پھر پوچھا علی دس دنیا دا سب تو بڑا بہادر کون ہے فرمایا وہ بھی ابو بکر ہے. کون ہے فرمایا علی دی کی دلیل ہے فرمایا جیڑا وزن نبوت دا فرشتیاں دا جبریل سردار نہیں چک سکیا او وزن میرا صدیق چک کے گارے سورج پہنچ گیا. یہ دا مطلب ہے جیڑا نبوت دا وزن اٹھائے او دے تو بڑا بہادر کائنات ہو ہی نہیں سکتا. میرے بھائی نبی دے نواسیانہ محبت میرے نبی دی سنت ہے. اچھی بولو کی ہے میرے نبی دی میرے نبی دی سنت ہے نبی دا طریقہ ہے. اے دیکھ لے ایتھے ابو بکر حسن نو کندیاں تے چوک کے مدینے دی گلیاں چ لگا پھردا ہے تے کتے میں نظر ماری حضرت عمر بن خطاب دی خلافت دا دور ہے وظیفے مقرر ہو رہے نے. ہائے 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 جیڑے بدری نے صحابی نے انہاں دا وظیفہ 5000 تے جیڑے انہاں تو علاوہ نے انہاں دا وظیفہ 2500 درہم ہے.
حضرت حسن تے حضرت حسین دا وظیفہ حضرت عمر نے 5000 درہم لگا دیتا ہے. حضرت عبداللہ بن عمر آندے نے ابو جی ایک ہی گل, حسن بھی بدر چ نہیں گیا, حسین بھی بدر چ نہیں گیا, انہاں دا وظیفہ بدریاں دے برابر تے اپنے پتر دا وظیفہ 2500 لا دیتا جے. میرے عمر آندے نے او پتر عبداللہ تو انہاں دے مقابلے کیوں کرنا ہے؟ مینوں حسن دے نانے ورگا نانا, مینو حسن دے نانے ورگی نانی تے وخا, مینو حسین دی ماں ورگی ماں تے وخا, مینو حسین دے بابے ورگا بابا تے وخا, مینو حسن حسین دے نانے ورگی نانی نانے ورگی نانے ورگا نانا وخا تے نانی ورگی نانی وخا. تو پتر انہاں دا مقابلہ نہیں کر سکدا. اے تے نبی دے او دو پھل نے جنہاں نو آمینہ دا لال دنیا چ سونگدا رہیا ہے. میرے بھائی اگے آنا تینوں دسنا چاہنا وا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک میٹنگ دے اندر بیٹھے نے تے حضرت عبداللہ بن عمر آندے نے میرے پترا باہر ہی بہ جا, اندر کوئی اہم مجلس ہے. تے بعد دے اندر ویکھیا حضرت حسین بھی آ گئے نے. حضرت عبداللہ بن عمر نے اوتھے ہی روک دیتا ہے حضرت حسین نو, فرمایا ابا جی نے منع کیتا اندر نہیں آنا. حضرت حسین بھی بہ جاندے نے, دروازہ کھلدا ہے, میرے عمر دی نظر حسین تے پہ جاندی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین نو کی آندے نے, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حسین تسی باہر کیوں بیٹھے ہو, اندر آؤ. میں جی آیا سا تھانوں ملنے واسطے. مینوں عبداللہ بن عمر نے روک دیتا ہے پھر بہ جا, ابا جی نے منع کیتا ہے. فرمایا حسین اے پابندیاں سارے واسطے نے, اے پابندیاں میرے بیٹیاں واسطے نے, میں تیرے واسطے کوئی پابندی نہیں. اج تو بعد جدوں بھی آئے تو ڈائریکٹ اندر آنا, دروازے تے بہنا نہیں. ایک دن نا حضرت عبداللہ بن عمر دے نال حضرت حسین دی کو گل بات ہو گئی تے فرمایا تُہی تے میرے نانے دے غلام ہو. نانے دے سیر و علام النبلاء علامہ صاحبی نے لکھیا ہے عبداللہ بن عمر نے جدو غلام کیا نا تُہی میرے نانے دے غلام ہو. تے عبداللہ بن عمر نو غصہ لگا. آن کے باپ عبداللہ بن حضرت عمر نو کہیں ابا جی آج میری حسین نہ گل ہو گئی, انہیں کیا تسی نانے میرے نانے دے غلام ہو. فرمایا کتھے وے حسین, منو ذرا ملا تے صحیح. ملے, فرمایا حسین اسی تیرے نانے دے غلام. فرمایا ہاں. فرمایا منو ایک چٹ تے لکھ دے. فرمایا منو ایک چٹ تے لکھ دے, میں تیرے نانے دا غلام. جدوں میں قبر چ جاواں گا فرشتے آن گے. فرمایا فرشتیو میرا حساب لین دی ضرورت نہیں, مینوں نبی دے نواسے حضرت حسین نے لکھ دیتا ہے کہ تو نانے دا غلام ہے. میرے بھائی حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی. ایک اور حدیث سن لو, میں کیڑی حدیث پالا بن کے میرے سامنے کھڑیاں نے. حضرت حسن نو آمینہ دلال نے پھڑیا, چل بھائی حسین نو پھڑ. کشتی کران لگے نا جی اہی بچیاں نو آنے چل پھڑ بھائی. آقا بار بار آندے نے حسن پھڑدا کیوں نہیں. حسن پھڑ. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے محبوب جی حسن نو کئی جاندے ہو حسین نو کیوں نہیں آندے. فرمایا فاطمہ دوجے پاسے جبریل کھڑا ہے, او حسین نو ابار رہا ہے, میں اس پاسے حسن نو ابار رہا. جبریل حسین دی وکالت کردا ہے, میں محمد حسن دی وکالت کر رہا. صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا, ایک دن جگاں دے پیر جا رہے نے تے فاطمہ دے گھر دے اگوں دی ننگے حافظ الحدیث امام المحدثین
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں جگاں دے پیر دے نال ہاں، آقا علیہ السلام جا رہے نے، سبحان اللہ، تے اندر حسن تے حسین دے رون دی آواز آ رہی ہے۔ فرمایا فاطمہ یہ دوویں روندے کیوں نے؟ انہاں دا رونا مینوں تڑپا دیندا ہے، انہاں دا رونا مینوں پریشان کر دیندا ہے۔ ابا جی پانی کوئی نہیں، پانی ختم ہویا ہے، انہاں دعا نو پیاس لگی ہے تے بیرے عثمان بڑی دور ہے، میرے کولوں پانی نہیں لیاندا گیا۔ آقا بہ جاندے نے، فرمایا حسن نو پھڑاؤ نا، اور لاہوریو حضرت حسن نو آمینہ دے لال نے چکیا ہے تے اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے۔ حسن چوسی جا رہے نے زبان نبوت نو، میرا حسن چوسی جا رہے ہیں تے پیاس بجھ جاندی ہے۔ فرمایا حسین نو پھڑا دے، حضرت حسین نو پھڑایا، میرے نبی نے اپنی زبان نبوت حسین دے منہ چ بھی پا دیتی ہے۔ آ ویکھ لے لاہوریا، میں انہاں نواسیاں نہ پیار کیوں نہ کراں، انہاں نہ میں محبت کیوں نہ کراں، انہاں نو پیاس لگ جائے تے نبی اپنی زبان نبوت نہ دے منہ چ پا دے۔ آ نظر آگے چلا، سبحان اللہ، میرے آقا منبر تے جمعہ پڑھا رہے نے، اس طرح کر کے دوویں نواسے آوندے نے، ایک سرخ رنگ دے جبے پائے نے، کدی میرا حسین سجے ڈگدا ہے، کدی میرا حسین کھبے ڈگدا ہے، کدی میرا حسن اگے ڈگدا ہے، کدی میرا حسن پیچھے ڈگدا ہے۔ مجمع عام ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اپنے نواسیاں نو ڈگدیاں، میرے نبی جمعہ پڑھاندے منبر تو تھلے اتر آوندے نے، ایک نو چک کے سجے موڈے نہ لا لیا، ایک نو سن چک کے کھبے موڈے نہ لا لیا، تے نال آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ، اور دنیا والیو مال تے اولاد فتنہ ہے۔ تے میں تینوں ایک سوال کرنا چاہنا، جس نبی نو حسین دا گرنا برداشت نہیں، اس نبی نو کربلا دے میدان چ حسین دا کٹنا کیویں برداشت ہے؟ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں تینوں ایک اور حدیث سنا دیواں، کتے رہ نہ جایا جے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بیان کر دینے، میں ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جانا وا تے کسے کم واسطے گیا وا، کوئی کام سی ضروری تے میں آمینہ دلال نو ملن واسطے جانا، تے جگاں دے پیر نے ایویں کر کے چادر اتے لئی ہے تے چادر دے وچوں کوئی ابری چیز نظر آوندی ہے، تے میں کہنا محبوب جی اے چادر دے اندر کی جے؟ میرے نبی نے چادر کھولی، ایک کچھ دے وچ میرا حسن ہے تے دوجے پاسے میرا حسین ہے۔